تاریخ لکھدا ہے دہلی تو لگ کے پشاور تک کوئی ایک بھی درخت جدا نہیں سی جس درخت تے کسے مسلمان دی لاش نہ ٹنگی ہوئی ہوئے. ہر درخت مسلمانہ دیاں لاشاں ٹنگ دیتیاں گئیاں. اے تیرا لاہور اس باب دا گواہ ہے. لاہور دے اندر ہے جڑی بادشاہی مسجد ہے نا یہ دے سین دے اندر باقاعدہ پھندا لگایا گیا. یہ دے سین دے اندر پھانسی دا پھندا گاڑیا گیا. آج تانوں اس سین دے وچ آج آزادی دے دن تے کڑیاں منڈے رل کے اوتھے جفیاں پہ پاندے نے. آج آزادی دے دن تے اوتھے جناب منڈے توتیاں واجے پہ وجاندے نے. آج آزادی دے دن تے آج جناب اوتھے کڑیاں دے نال سیلفیاں پئیاں بندیاں نے. او کوئی انہاں نو سمجھان والا ہے کہ نہیں؟ یہ بادشاہی مسجد کے فرش سے پوچھو, یہ بادشاہی مسجد کے در و دیوار سے پوچھو, یہ بادشاہی مسجد کی عمارت سے پوچھو. پوچھو ان دیواروں سے کہ تم نے کیا دیکھا ہے, تو یہ دیواریں بول بول کر بتلائیں گی ہم نے تمہارے بڑوں کا خون دیکھا ہے. اے بادشاہی مسجد ہے جس بادشاہی مسجد ہے ایک پاسے پھانسی دا پھندا لایا گیا, دوسرے پاسے انگریز نے بستر بچھایا, مسلمانہ دیاں جوان کڑیاں نو پکڑ کے اوتھے انہاں دی عزت لٹی جاندی, دوسرے پاسے مسلمانہ دے جواناں نو پکڑ کر کے پھائے دیتا جاندا. ہے کوئی انہاں جواناں نو سمجھان والا, اے پاں پاں کرن والیاں نو ہے کوئی اپنے بڑیاں دی داستان سنان والا؟ ایتھے کوئی نہیں سنان والا. میں تو حکومت وقت سے آج کے دن مطالبہ کرنا چاہتا ہوں, میری آواز کوئی پہنچائے حاکم وقت کے پاس, جہاں سکول میں تم دوسری کتابیں پڑھاتے ہو وہاں آزادی کی تحریک کی باقاعدہ ایک کتاب بناؤ, باقاعدہ ایک سلیبس بناؤ اور وہ جناب بچوں کو شروع کرواؤ تاکہ ان بچوں کو پتا چلے کہ یہ پاکستان بنا کس طریقے سے ہے. اس برے صغیر میں ہمارے بڑوں نے قربانیاں کیا دی ہیں. اور جدو منڈیاں ساری دیاری فیس بک ویکھنی ہے, اور جدو ساری دیاری ٹک ٹاک ویکھنا ہے, انہاں نو کیویں پتہ لگنا ہے کہ ملک آزاد کیویں ہویا ہے؟ یہ سمجھائے گا کون؟ جدو آزادی دے موقع تے کالجاں دے اندر ڈانس ہونا ہے کڑیاں دا, جدو آزادی دے موقع تے سکولاں دے اندر ساڈیاں بچیاں تیاں بہناں نے نچنا ہے گرارے پا کے, تے آزادی دا کیویں پتہ لگنا ہے کہ آزادی کیویں ہوئی؟ اللہ اللہ توجہ کرنا, قدرات دی وقار غور کر دے جانا دراؤ. انگریز نے ایک پاسے پھندا لگایا, ایک پاسے بستر لگایا, ایک پاسے جناب مسلمانہ دیاں تیاں دی عزت لٹی جاندی ہے, دوسرے پاسے مسلمانہ دا خون کیتا جا رہا ہے. 14 قدار مسلمان ماریا, 14 قدار مسلمان. حضرات دی وقار, لیکن اس دے باوجود مسلمانہ تے جذبات کنٹرول اندر نہیں رہے, اس دے باوجود مسلمان جرت مند رہے, دلیر رہے مسلمان ہے. اللہ اللہ میں قربان جاواں. انگریز نے اپنے چمچیاں نو بلایا, آخر وجہ کی ہے انہاں دے وچوں جذبہ ختم کیوں نہیں ہوندا پیا؟ انہاں وچوں جذبہ ختم کیتا جائے ورنہ جناب آکھیاں پلان کیتا انہاں دیاں مسجداں بند کر دتیاں جان, کیونکہ مسجداں دے اندر جمع ہوندے نے, جمع ہو کر کے گلاں باتاں کردے نے, اپنی طریقاں چلاندے نے, لہذا انہاں دیاں مسجداں بند کر دتیاں جان. مسجداں بند ہو گئیاں, اذاناں تے پابندی لگ گئی. حضرات دی وقار دہلی دی جامعہ مسجد نا نماز دا ٹائم ہو گیا ہے, اذان دا وقت ہو گیا ہے. مسلماناں نوں اتنا جوش آیا, ایک نوجوان دیوار پھلان کے دہلی دی مسجد اندر آندا ہے نا, مینارے دے اوتے چڑھدا ہے اور چڑھ کے اذان شروع کردا ہے, اللہ اکبر دا جملہ پڑھدا ہے نا. ادھر انگریز دا سپاہی فیر کردا ہے اور نوجوان زمین تے گر جاندا ہے, دوسرا کے کھڑا ہو جاندا ہے, دوسرا جملہ پڑھدا ہے, انہوں فیر لگدا ہو بھی نیچے گر جاندا ہے. حتیٰ کہ 15 مسلمان ایک اذان دی خاطر شہید ہو گئے, لیکن اذان رکی کوئی نہیں, اذان دا کلمہ بند نہیں ہویا. حضرات دی وقار 15 مسلمانہ نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا. اللہ اللہ میں قربان جاواں. انگریز
بڑا پریشان ہویا بڑا حیران ہویا آخر انہاں دے وچ انہاں جذبہ کیوں ہے کیویں انہاں دا جذبہ ختم کیتا جاندا ہے انگریز نے میٹنگ بلائی اپنے چمچیاں چپاٹیاں نو بلایا اس گل تے سوچن لگ پیا انہاں دے وچ جذبہ کیویں مکے گا کسے بدبخت نے آکھیا انہاں دے وچ جذبہ پیدا کرن والی ایک کتاب ہے جس کتاب دا نام قرآن پاک ہے اگر قرآن پاک ختم کر دیتا جائے انہاں دے وچوں جذبہ مک جائے گا حضرات تیزی وقار انگریز نے ایک تحریک چلائی جس تحریک دا نام رکھیا قرآن جلاؤ تاریخ قرآن مکاؤ تاریخ پورے بر صغیر دیاں مسجداں دے وچوں قرآن اکٹھے کیتے جاندے لوکاں دیاں گھراں دے وچوں زبردستی قرآن نکالے جاندے پر لیا کر کے چوک اندر سارے قرآناں نو رکھ کے اگ لا کے راکھ کر دیتا جاندا کئی مہینے تک یہ تحریک چل دی رہی حتیٰ کہ انہیں یقین ہو گیا میں سارے قرآن جلا دیتے نے سارے قرآن مکا دیتے نے نا اللہ اللہ ایک دن انگریز دا ایک چمچیا اینج کر کے دہلی دی جامعہ مسجد دے گوندی گزر دا پیا ہے یہ دے کان وچ قرآن پاک دی تلاوت دی آواز پہ گئی ہے بڑا حیران ہویا پریشان ہویا قرآن تے جلا دیتے گئے نے آواز کتھوں آندی پئی ہے نا پیچھے مڑیا تے مسجد دے اندر داخل ہویا تے ویکھیا کہ نکا جا بچہ ہے وہ بیٹھا قرآن پیا پڑھدا ہے وہ قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے آج لوگ کہندے نے کی کرنا ہے بچیاں نو قرآن پڑھا کے کی کرنا ہے بالا نو قرآن پڑھا کے کیا تانوں پتہ ہے انگریز نو لوہے دے چنے چبوائے نے تے ایک کار قرآن دے حافظ نے چبوائے نے یہ تو پجیا ہے انگریز ایک قرآن دے کاری دی وجہ تو پجیا ہے ایک حافظ قرآن دے دبدبے دی وجہ تو پجیا ہے چمچہ اندر آیا ویکھیا بچہ قرآن پیا پڑھدا ہے لوکاں نوں کہندا ہے اوے اے کی پیا پڑھدا ہے او کہندے نے قرآن پیا پڑھدا ہے کتھوں پیا پڑھدا ہے قرآن تے جلا دتے گئے نے تے پھر کیویں پڑھدا پیا ہے لوکاں آکھیا کبڑیا الماریاں والے جل گئے نے اے دے سینے والا نہیں جلیا اے دے سینے والا قرآن ہجے بھی موجود ہے نا اے نکا جا بچہ ہے انہیں ہور اگی ہو کے ویکھیا پتہ تے کراں شاید کتے لکویا نہ ہووے اگے وج کے ویکھدا ہے تے دنگ رہ جاندا ہے بچے نو اکھاں تو نظر ہی نہیں آندا بچہ اکھاں تو نبینا ہے اکھاں تو نظر کچھ نہیں آندا تے مسجد دے وچ بیٹھا قرآن پیا پڑھدا ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون کدی پڑھدا ہے حلتا کا حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ کدی پڑھدا قل اعوذ برب الفلق کدی پڑھدا قل اعوذ برب الناس مالک الناس قرآن دیاں تلاوتاں پیاں ہوندیاں نے یہ چمچا نسیا اور کیا اپنے آقا دے کول انگریز نو جا کے کہندا ہے تو انہاں تے کدی غلبہ نہیں پا سکدا الماریاں والے تے جل گئے نے پر ایتھے تے نکے نکے بچیاں دے سینیاں وچ قرآن موجود ہے اج میں ویکھ کے آیا ہاں ایک نکا جا بچہ اکھاں تو نبینا ہے او دے سینے وچ پورا قرآن محفوظ ہے او قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے انگریز نس گیا تے بھج گیا پر ایک گل کہندا گیا جدو تک نہ کوئی کتاب موجود ہے نا ادو تک نہ تے غلبہ نہیں پایا کجا سکدا انگریز ٹر گیا انگریز دے جان تو بعد بردی صغیر آزاد ہو گیا کہ دے کولوں صرف انگریز تو آغاز ہوا جناب آزاد ہویا ہندو ہجے بھی ایتھے وسدے نے جناب سکھ ہجے بھی ایتھے وسدے نے انگریز جاندا گیا ہندوؤں دی منافقت واضح ہونی شروع ہو گئی ہندوؤں نے کٹھیاں بیٹھ کے اعلان کیتا اسی پورے بر صغیر اندر گوشت دی دکان کسے مسلمان نو کھولنے نہیں دینی جڑا مسلمان گوشت دی دکان پائے گا اسی او دا قتل کر دیواں گے کسی عورت نو برقع نہیں پہنایا جائے گا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دہلی دے اندر ایک مسلمان عورت پردے دے اندر جا رہی ہے نا چند مسلمان جناب ہندوؤں دے مستنڈے بیٹھے نے انہاں ویکھیا مسلماناں دی ایک عورت پردے اندر جا رہی ہے
ہے یہ شراب اندر دھت نے انہاں کے ود کے نالے اس عورت نال بدتمیزیاں کیتیاں تے نالے برکے سمیت اگ لا کے اس عورت نوں جلا دیتا عورت نوں جناب راک بنا دیتا اج ننگیاں پھر دیاں نے نا اج منہ ننگے پھر کے آزادی پیاں منا دیاں نے مسلمان دیاں بیٹیاں انہاں نوں کون دسن والا کہ تواڈیاں ماواں تے پردے سمیت جل گئیاں تواڈیاں ماواں نے پردے سمیت اپنے بدن نوں اگ لگوا لئی لیکن پردے نوں نہیں چھوڑیا حضرات تیزی وقار مسلمان اگر نماز پڑھتے نے ہندوان دے نوجوان کٹھی ہو کے مرے کتے لیا کے نماز پڑھ دیا کے سٹ دیندے نے اس حد تک ندیاں شرارتاں بد گئیاں حتیٰ کہ تحریک آزادی پاکستان دی تحریک کھڑی ہو گئی اللہ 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 اور بڑی تیزی دنال جناب تحریک چل دی گئی حتیٰ کہ 1940 دی اندر قرارداد پاکستان باقاعدہ منظور کر لی گئی 1947 دی اندر رمضان المبارک دے مہینے دی اندر 27ویں رات نو اللہ پاک نے اے درجے جناب ملک سانو عطا کر دیتا اے مسلمان ملک اے پاکستان ملک مارجے وجود اندر آ گیا اللہ پاک نے قداد ملک سانو عطا فرما دیتا حضرات دی وقار توجہ کر دے جانا دراؤ ایک قربانی نہیں دو قربانیاں نہیں ہزاراں لکھاں قربانیاں دے کے ملک ساڑی آتم در آیا حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ فرما دینے میں بھی آیا ہندوستان دے وچوں پاکستان دے اندر روپڑ چھڑ کے تے پاکستان آیا رستے دے اندر ایک عورت ملی ہے اس عورت تے نہ ظلم کیتا گیا ہے کہ دے دو میں پستان کٹ دیتے گئے نے پورا جسم او دا خون نال بھریا ہویا ہے پورے جسم جو پورے جناب جسم خون نال جناب لد پاتے خون چ نہاندی پئی عورت اللہ اللہ فرماندے نے ساڈے بزرگوں دے قریب گئے اور جا کے پوچھیا بی بی یہ کیوں تے نڑنج کیتا ہے اگوں نے جواب دیتا مینوں میرے جسم دے حصے نوں تاں کٹیا گیا ہے ہندو آکھی آئے اسی نہیں چاہندے کہ کسی غیرت مند ماں دا دودھ کوئی اور پتر پی سکے وہ ماما ہی مک گئیاں جڑیاں ماما غیرت مند سن جنہ ماما دے غیرت مند دودھ سن آج ماما دنیا تو ٹر گئیاں نے جڑیاں ماما مسلے تے بیٹھیاں کر دیاں سن یارو ماما دنیا تو ٹر گئیاں نے جڑیاں ماما بچے نو دودھ پلان لگیاں وضو کریا کر دیاں سن وہ ماما ہی دنیا تو ٹر گئیاں نے آج ماں ایک اندر موبائل تے فیس بک چلان دیئے تے گودی وچ بچے نو دودھ پلان دیئے آج ماں نالے ہانڈی پکام دیئے نالے انڈیا دی مووی ویکھ دیئے تائیں تے ٹک ٹاکر جمن لگ پینے تائیں تے یوٹیوبر جمن لگ پینے تائیں تے ہنڈے تے مستنڈے جمن لگ پینے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا درا 12 لاکھ مسلمان آزادی دی تحریک اندر قربان ہو گئے ایک گل میں کسے کتاب جو نہیں پڑھی ایک گل میں کسے جگہ تو پڑھی نہیں کسے کو سنی نہیں بلکہ چشمدید گواہاں میں ایک بابا ملیا حجرے دے علاقے دے اندر حجرہ شاہ مقیم دے علاقے دے اندر اللہ بارڈر دے علاقے دے اندر میں تقریر کرواتے گیا ایک بوڑھا بابا میرے کول آ کے بیٹھ گیا میں نوں کہنے لگا مولانا ایک نہر میں نو وکھائی بابا جی نے کہنے لگا مولانا اے او نہر اس نہر دی اندر آزادی جشن آزادی دا نعرہ لان والیو بابا کہہ رہی ہے سن 47 دی اندر اس نہر دے اندر میں اپنی آنکھاں نال ویکھی ہے اس نہر چوں پانی نہیں سی وگدا اس نہر چوں خون وگدا سی اس نہر چوں مسلماناں دا خون وگدا سی بابے نو نہر بھی مینوں وکھائی میں اپنی آنکھاں نال نہر ویکھی بابے دی گل میں اپنے کناں نال سنی حضرات دی وقار اے ساڈیاں قربانیاں نے اس ملک واسطے اے بڑے بڑے لوگ اے ساڈے بڑے جنہ اس ملک واسطے اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے اپنی جاناں دا نذرانہ دے دیتا ایک ہی نعرہ لایا نا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ آج ملک آزاد سانو مل گیا ہے بالکل مل گیا ہے لیکن لا الہ الا اللہ دا معنی ہوئی ہے جڑا میرے پیغمبر نے مکہ فتح کر لگیاں فرمایا لا الہ الا اللہ دا نعرہ
नारा पढ़ के मेरे नबी ने बुत तोड़े। चाहिदा ते सी पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह। अज मुल्क विचों इंज दे सारे शिरक दे अड्डे मुका दिते जांदे, कोई एक अड्डा भी शिरक दा ना रह जांदा। लेकिन अज मस्जिदां थोड़ियां ने, शिरक दे अड्डे बहुते ने। मस्जिदां विच फंड कोई नहीं, शिरक दे अड्डियां विच इन्ने फंड ने, एडे एडे गल्ले भरे पै ने। अल्लाह जानदा है तुहाडे करीब ही एक दरबार है, मैं उत्थे आप अपनी अखां नाल वेखिया है। 5-5 हज़ार दे कई नोट गल्लियां विच मौजूद ने ना। मस्जिदां नूं फंड कोई नहीं दिंदा, गल्ले जनाब दरबारां दे भरे पै ने, शिरक दी अड्डियां ते पैसे मौजूद ने। मदरसे दे अंदर पढ़न वाले बच्चियां नूं लोग बुरी नज़र नाल वेखदे ने। दरबारां ते औरतां सिर तो दुपट्टे ला के ढोल दी थाप ते नचदियां नजर आंदियां ने। किवें मनदे जे कि मुल्क आजाद हो गया है। मेरे नबी ने 1400 साल पहला आजादी दा माना दस दिता है। फतह मक्का का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह। बुत तोड़ दिते मेरे पैगंबर ने। अल्लाह दी कसमें कुछ नहीं जी होना, गल्लां ने सीधियां सीधियां। अगर तुसी समझो मुल्क तरक्की करेगा, इन्हें कोई तरक्की नहीं करनी। तरक्की उदों करनी है जदों 12 लाख शहादतां मैं कहना हाँ। अगर पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह दा नारा ना हुंदा, एक बंदा भी अपनी गर्दन ना कटांदा, एक मां भी अपनी इस्मत दरी ना करवांदी, एक बच्चा भी जिबा ना हुंदा। 12 लाख बंदियां अगर कुर्बानी दिती है ते कलेमाए ला इलाहा इल्लल्लाह तो दिती है। मामा दियां इस्मतां लुटियां ने ते कलेमाए ला इलाहा इल्लल्लाह तो लुटियां ने। बच्चे छोटे छोटे बच्चे नेज़े दियानियां ते चढ़े ने, कलेमाए ला इलाहा इल्लल्लाह तो चढ़े ने। क्यों नहीं जे गल नूं समझदे, क्यों नहीं जे तुहाडी अकल अंदर एक गल आंदी। तुसी की समझदे हो तरक्कियां IMF कोलों मिलणगियां, जिन्नी देर तक तुसी उस 12 लाख शहीदां दे खून नाल खिलवाड़ करते रहोगे, उन्नी देर तक तुहानू लित्तर ही वजदे रहणगे। हरान वाला हुक्मरान तुहानू प्यों प्यों के लित्तर मारेगा। क्यों मारेगा? क्योंकि तुसी 12 लाख शहीदां दी शहादत दा मजाक उड़ांदे हो। चप्पे चप्पे ते गैरुल्लाह नू पूजा, थां थां ते गैरुल्लाह नू पूजा, जगह जगह ते गैरुल्लाह नू सजदे। कोई सैयद दे गिट्टे पे चुमे, कोई शाह दियां जनाब लत्तां पे चुमे, कोई पीर दी गड्डी दे टायर पे चुमे। ते समझो मुल्क आजाद है। रब्बे काबा दी कसम है, आजादी दा नाम है नहीं, आजादी दा नाम है सर कट सकता है पर रब तो इलावा किसी गैर दे सामने झुक नहीं सकता। पाकिस्तान का मतलब क्या, पाकिस्तान का मतलब क्या। जितनी देर तक इस मुल्क की अर्ज पर, मुल्क दा ना की है पाकिस्तान, पूछो बड़ों से उन्होंने पाकिस्तान क्यों रखा था। इसलिए रखा था ये पाक जमीन है। इस जमीन पर ना कोई कृष्ण के बुत को सजदा करता है, इस मुल्क में ना कोई लाल देवी के बुत को सजदा करता है, इस मुल्क में ना कोई गुरु गंडाल के बुत को सजदा करता है। इसीलिए इसका नाम पाकिस्तान रखा गया था। उथे गुरु गंडार नूं पूजदे था, इत्थे कबरां पूजदे आ। मुल्क आजाद कटाया है, कादा मुल्क आजाद है। उथे खड़ियां पूजदे सा, इत्थे पड़ियां पूजने। मुल्क आजाद आजाद तब होगा जब मेरे पैगंबर का बतलाया हुआ वो माना आएगा। फतह मक्का का मतलब क्या, बोलो ला इलाहा। पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह नारा बाद चलाया जाए, पहले फतह मक्का का वो समझ लो। वो समझ आ गया तो आपे समझ आ जाए।